ہن کوئی 8-10 کلو مچھی لگی آ۔ مچھی دی دوجی ورائٹی انج لگی آ، پکوڑے، سموسے، چپس۔ چپس، آلو والیاں ٹکیاں، مرچاں، یعنی ایہہ ٹائپ۔ تازہ سجایا ہویا نظام۔ ایہہ چٹنی پئی ایتھے۔ ٹھیک اے۔ بھا جی، اوہ کوئی 20 سکنٹ لے، اوہ سیبے والا بمب تھوڑا ٹائم لیندا اندر جا کے دھماکا کرن۔ ہن اگ اوہدے اندر چلی گئی آ، بھاویں چٹنی دے اندر ای آ۔ استاد جی، اک آواز آئی آ بئی براوا۔ اوہ گئی چھت نال اوہ پلیٹ۔ تے سن لا، اس توں فوراً بعد جیہڑی اوہ دکان سی نا، ہاں جی۔ اوہ انج لگدا سی اوتھے رنگ والے لگے۔ تے شہیدا؟ شہیدا پورا چٹا۔ بھریا وا۔ بھریا پیا۔ تے ایہہ بیٹھا صرف، داڑھی وی آ تے سگرٹ وی گلا ہویا تے ایہہ ویکھ رہیا صرف۔ ایہہ کی ہویا؟ تے لوکی سارے سیریس نیں، چیتا کوئی نئیں۔ اوہ، اوہ، اک آیا، دوجا آیا، تیجا۔ تے اوہدی مچھی مچھی ساری چٹنی بڑاپا ہو گئی، ہاں۔ شٹراں تک وج گئی دہی۔ اچھا۔ تے اوہ ایس ٹائپ the اوہدا نظر۔ ہن اوہدے پیالیاں دے اتے اوہنے لکھیا سی عبدالرشید ناشتے والا۔ ٹھیک اے۔ ہن کریکٹر اوتھے کی کر رہے نیں؟ شہیدے کول ناشتہ منگایا، اک پیالہ غائب کر لیا۔ اوکے۔ چار پیالے آ، اک غائب کر لیا۔ اچھا، میں دینا تے بھل گیا۔ ہن اوہنے 8-10 پیالے ناشتے والے اکٹھے کر لئے۔ ہن صبح 5 وجے the time آ، میں وی دکان بند کر رہیا، آہو۔ شہیدا وی دکان بند کر رہیا۔ 4 وج گئے نیں، 4:30۔ تے پچھلے گھر چوں نا اوہ کریکٹر اتے چڑھیا۔ چھت توں پیالہ آ رہیا۔ چھت تے اوہنے سڑک چ پیالہ سٹیا، ٹھاوا۔ عبدالرشید ناشتے والا۔ یعنی بریکی چیک کر اوہناں دی۔ آہو۔ اوہ آیا باہر، اوہنے دیکھیا تے عبدالرشید ناشتے والا، اک پیالہ۔ کون آ؟ ایہہ فلاں وا، ایہہ بلا، مینوں پتا توں آ، فلانیا ڈھینگڑیا، تہاڈی فلانی ڈھینگ۔ ٹھیک اے۔ انج واپس آیا تے دوآ ٹھا۔ ہیں؟ اوئے ہوئے۔ یعنی انج انج تے اوہدے مزے لیندے سی لوک۔ جی۔ ہاں، بئی ہن چٹنی چاہیدی۔ ہن پچھے جنہاں میرے مالک مکان سی نا، نال دکان دے مالک، اوہناں نے گھر چول پکے آ تے اوہنوں دل کر رہیا بئی ایہدے تے چٹنی ہووے۔ چولاں تے۔ چولاں تے۔ تے اوہ اک باؤل لے کے گیا ایڈا کو شہیدے کول، کہیا، "شہیدے، آدھا کلو پکوڑے، چار ٹکیاں آ، دو نال، ایہہ کر دے، ایہہ چ چٹنی پا دے۔" ہن شہیدے نے سارا کجھ اوہ چ سٹیا تے اوہنوں چٹنی پا تی تے اوہ کریکٹر گھر آ گیا۔ پکوڑے تے ٹکیاں۔ اوہنے گرم کر کے فیر اوتھے رکھ لئے۔ چٹنی لے گیا۔ جی، ہاں، بئی اوہنے پا تے نا وچ، اوہنے کہیا چٹنی پا ایہدے چ۔ تے ہن شہیدے نے اوہ چ چٹنی پا تی، ٹھیک اے۔ چٹنی پا کے کھلوتی اے۔ تے سنبھال کر اوہنے کوئی گل نئیں کیتی، اوہ گیا گھر جا کے اوہنے سوہنی چولاں تے پائی اے تے کھا لیا۔ تے شہیدا نوں گالاں کڈھ کے تے اس توں بعد فیر اوہنے گرم کر کے اوتھے رکھ دتی۔ تے اوداں اوہنے چٹنی دینی نئیں سی۔ اوداں اوہ گالاں کڈھدا سی، نئیں سی دیندا چٹنی۔